اچھا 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 ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے چلو چلو ٹھیک ہے چلو وقت بالکل مختصر ہے تے میں معذرت دے نال انتہائی معذرت دے نال استاد محترم نو دعوت خطاب دے سا حضرت علامہ عمر حیات ڈیلوی صاحب تھوڑے کی کھولو نا ابو تو ہے بس بس ٹھیک الحمد لمن هو أولى بالحمد والثناء ونشهد أن لا إله إلا الله وحده شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين دوستو بزرگوں محض مخلص موحد ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ وقت کافی ہی گزر چکا ہے لیکن انسان دے وس دی گل نہیں ہوندا او کچھ ہے جو کچھ میرا اللہ چاہتا ہے اس گالو آج اکثر انسانیت دے اندر ایک دوجے دا احساس ختم ہو چکا ہے جدا انسان مسلمان شخص دے دل دے اندر ایک دوجے دا احساس مٹ ویسی ختم ویسی مک ویسی ترٹ ویسی
اس ویلے سکھڑا نا دا انسان راسی ورنہ او انسانیت دے دائرے تو باہر ہوئے سی اصل چیز ہے احساس کہ میں کو تسا لوگا دا احساس ہونا چاہیے ہے اور تو کو میرا احساس ہونا چاہیے ہے پیو پوتر دا احساس کرے پوتر پیو دا احساس کرے ماں دھی دا احساس کرے دھی ماں دا احساس کرے بھیرا بھیرا دا احساس کرے قومی قومی ایک بے دا احساس کرن گوانڈی گوانڈی احساس کرے نا سوال ہی پیدا نہیں ہو سکتا تو محبتہ ترٹ جاوے محبت اس وقت ترٹ دی ہے اس وقت مک دی ہے اختلاف اس وقت اٹھدا ہے اس وقت جھگڑے شروع ہوندے جدا احساس ختم ہوتا ہے تے جب تک احساس انسان دے دل دے اندر نہ ہوئے اس وقت تک انسان انسان ہی نہیں بن سکتا اس گلو جیرا شخص ایماندار ہو سی اور وہ دے اندر ایمان موجود ہو سی پکی گل ہے اس دے ایمان دی علامت احساس ضرور ہو سی اور ایو احساس ایسی چیز ہے جیرا انسان جنگل چی کھڑا ہوئے شہر چی کھڑا ہوئے کلا اپنے بیٹھا گھر دے اندر بھی ہوئے سکھڑا احساس دل وچ ہوئے کہ یار میری طرف کو کسی انسان کو یہ جہاں دکھ نہ آوے صرف میری ذاتیات دی وجہ تو کوئی یہ جہاں میرے کو نہ دکھا ہوئے اور احساس پیدا ہو جاوے کہ یار میرے نال یتیم بھی راندے ہل مسکین بھی راندے ہل خدا جان دے میں تو رج رج کے سو جاندہ ہاں میں تو رج رج کے پیٹ بھر کے پکھا لا کے سکون دے بسترے سوندا ہاں کیا میرے نال ایک کی دیوار دے کٹھے ایک دیوار دے بہر راوڑ والا یتیم مسکین کو بھی روٹی ملی ہے یا نہیں ملی اگر احساس پیدا ہو جاوے سوال ہی پیدا نہیں ہو سکتا تو مسلمان ایک بیدہ دشمن بن جاوے سب تو وڈی دشمنی یہ ہے کہ احساس ختم ہو چکا ہے آج ایک مسلمان مریندہ ہے تو امیندہ ہے کٹیندہ ہے دکھاچ پہیندہ ہے لیکن دوجا مسلمان ہے کوئی گل نہیں ہے اس کھاتے دا مریجنا چاہی دا کٹیجنا چاہی دا اس کو ہاں اس کھاتے دا کہ ذلیل ہوئے ہاں پیا جدا دوجے مسلمان دا احساس نہ کرے سی اے سمجھ جاوے کہ میرے پیر تھرک گئے جدا میں احساس کسی دا نہیں کردا میرا احساس ہی کوئی نہ کر سی گل تو سمجھ آدھی بھئی ہے نا وہ ہاتھ کھڑے کرو جنہیں ستے پائے وہ خیر آمد جی کو جی ہے دیرا جی کرے سی جی گھر سی یہ تو سادے رہا دے روٹی ہر کوئی اپنے گھر دکھا دا ہے کوئی مانگ پید کے کسی دا کوئی محتاج نہیں اس گالو احساس ہونا چاہیے ہے دل آج سب کے باپ دے دل اپنی اولاد دا احساس مٹ چکا ہے یہ ویکھ لاؤ سب کا باپ ہے جائیداد پتروں تقسیم کیتی ہے دھیری تقسیم نہیں کیتی کتھے گیا دے احساس کتھے گیا دی او احساس دا پہلو حالانکہ یہ باپ ہا یہ بھیرا ہا اور بھیڑ ہے یہ 10 بندیاں دے اندر انہی عزت بن دی ہے انہی جرت نہیں ہوتی کہ سب کے پتر دے وانی کے پیر تے ٹھنگورا چا ماریا پترا مہمان آ گئے تے 4 پائی پانے لیکن لاکھ تے جگر ہا تھی اسی ٹائم سن مارے ہاں پیو اٹھیا تے پہلے پوچھ دا ابا خیر تے دروازہ کھڑک دائے باہر نہ نکلائے حالات ہی میں ٹھیک نہیں پوچھ لوائے تو کون ہے تو اور آکے آکھیا بچڑا 10 مہمان آ گئے آتے ابا کوئی گل نہیں ٹینشن کیوں لیندہ ہے میں روٹی پکا کے دے ساں چاہ پکا کے دے ساں میں خدمت کرے ساں جی میں دھی پیو دا احساس کیتا ہاں تو پیو میں احساس کرے ہاں تو کدی پیو دھی کو محروم نہ کرے ہاں کتنی دنیا ذلیل ہوتی بھائی بڑے بڑے حاجی نٹھل بڑے بڑے نمازی نٹھل بڑے بڑے متقی نٹھل بڑے بڑے ملوں ویکھل جنہ اللہ دی قسم ہے اپنے لاکھ تے جگرہ کو محروم کر چھوڑا ہے مردہ لکھوا دیتا ہے
اللہ دی قسم ہے یو جہاں بیت اللہ دا 100 چکر کٹ کے آوے خدا دی لعنت تو نہیں بچ سکدا ہودا. اس گالوں احساس مٹ چکا ہے. اگر احساس ہوتا سوال ہی پیدا نہ کرے ہوتا کہ بندہ چوری کرے ہا. احساس ہوتا سوال ہی پیدا نہیں ہو سکتا کہ بندہ زنا کرے ہا. اگر احساس ہوتا سوال ہی پیدا نہیں ہو سکتا تو بائے دی بکری گاں چھوڑیا. اگر احساس دل وچ ہوتا سوال ہی پیدا نہیں ہو سکتا کہ بندہ شرابی ہویا. اس گالوں جدا احساس مٹ چکا ہے, مر چکی ہے ضمیر, ختم ہو چکی ہے غیرت, صرف ضد بچ چکی ہے. جتھے ضد آ جاوے بربادی آندی, آبادی کرای نہیں آ سکتی. اتھے ذلیل انسان ہوئے سی آباد نہیں ہو سکتا. اللہ گواہ کیڑا احساس ساڑے دل لے چے. کتنے مسلمان لوگ ہیں جنہاں دے عزتاں لٹی دیا پہنتے مسلمان ٹاس تو پاس ہی نہیں ہوتا. کتنے مسلمان ہیں جنہاں دے یتیم غریب یتیم پہ ہو دے لیکن ٹاس تو مس ہی کوئی نہیں ہوتا. کتنے مسلمان ہل نہ دے مسلمان ہل لیکن کچھ نمازہ پڑھ دے کھڑے کچھ نمازہ نہیں پڑھ دے. مت بھی جرے پڑھن والے نوں دے دل وچ احساس نہیں کہ یار اے بھی تا آخر مسلمان سڑی جان والا ہے. میرا حق بندا ہے کہ کو آکھا نماز پڑھ, روزہ رکھ, زکات دے, خیر جھوٹ کولو بچ. لیکن وہ جھوٹ بولیندا اے اون دے نال مکس ہوویندا ہے. وہ چوری کریندا اے اے ویدا بھی ہے تے حق نہیں دے سکدا. وہ شراب پیندا اے اون دی محفل ادا کریندا ہے. اے ضمیر انسان دا احساس نہیں, اے ان کو قوت دیوان والی گل ہے. احساس اس چیز دا نہ ہا او بدماشی کریا اے روکیا نہ رکیا تا رک جاوے ہا ہٹ جاوے ہا پرے تاکہ اون دے دل وچ ضمیر اوندا جاگے ہا کہ اگر بندہ سنگت دے لائق ہے تا اے بندہ ہے. میں کو پتے میرا نقصان ہودا پیے لیکن اے بندہ ہٹ گیا ہے پیا پیچھے ہٹ گیا ہے میں کوئی چھوڑ دیتا ہے. او دے دل وچ احساس اٹھیا یا نہ اٹھیا؟ ذرا بولو جاگے یا نہ جاگے؟ جاگے نا وہ بیٹھے ہو جاگ دے تو بیٹھے ہو نا. احساس نہیں رہا. ایک موعدے دوجا قبر پوجے دا کھڑے اے کو منع ہی نہیں کرے دا دے دا فعل جو کچھ کیتی رکھے, ایندا فعل جو کچھ قبراں کو چٹی رکھے, ایندا فعل باویں بتی بالی رکھے. احساس ہوندا تا سمجھاون تو بعد رک جاوے ہا کیا خبردار میں مسلمان ہاں. میرے دل تھی کہ احساس ہے کہ میں نہیں چاہتا تو جہنم دا بال بن جا. اس گلو چھوڑ اس چیز کو, لیکن نہیں اس چیز کو گلا سجیندہ ہی نہیں. تانگلے دی اندر ایڈی جرت پیدا ہوندی ہے, وہ شرابی بھی بن ویندا ہے, زانی بھی بن ویندا ہے, ڈکیٹ بھی بن ویندا ہے, چور بھی بن ویندا ہے, سود خور بھی بن ویندا ہے, ساریاں بدماشیاں کریندا ہے پیا. اے ہٹ کے وقت بھی میرے جیسے بھی وانی کے انہاں دے بوہاں تے کھاندے ہل جیری اپنے 100 سال دے دھیریاں کو ملا کے تاکہ رقبے تقسیم نہ ہوویل اے شرابیاں تے کھاویل وا تو کیا احساس پیدا ہو سی. اگلے دا جگرا ود جاندا ہے بادشاہ میں غلط ہوا تا چھوڑ دے وے ہاں میں کو. اس گل او مسلمانو مرد مر جوائے جیرا شریعت دے فعل خلاف ہوندا پیا ہوئے منع کرو اگلے کو. اگر رک جاوے تا ٹھیک ہے, نہ رک جاؤ تا بچ جاؤ, اپنی جان بچاؤ. کو انفسکم و اہلیکم, بچاؤ اپنے آپ کو بچاؤ تے اپنی آل کو بھی بچاؤ. آؤ ویکھو اللہ تذکرے کیتن قرآن اج بے شمار لوگاں دے جنہ دے دل وچ انسانیت دا احساس پیدا ہویا ہے. اللہ رب العزت تذکرہ کیتے سورۃ یاسین دے اندر حبیب نجار حبیب جے رہا پٹ سونا تھا درکھاڑ ہائی سارے نہیں کام کرن والا, دیسی کانٹی چلاون والا, گز مارن والا, سارے دی بیچارہ کپڑے مٹی دے بھرے را دے ہے. سونے تو ساری وستی دے اندر کوئی نبی آئے ہوئے, اللہ دے پیارے آئے ہوئے اور لوگاں کو سمجھے دے نوے لوگوں عبد اللہ حق اللہ دی عبادت کرو, اللہ نال شریک کسی کو نہ کرو, نظر و نیازہ ایک مالک دے ناتے دیو, غیران دے ناتے نہ دیو, پوتر دھیریاں صرف مالک دیوان آلے,
पुत्र खुदा दावत देवन वाला खुदा है ना रख दो हुसैन बख्श अली बख्श ए ना ए जे चीज़ा मनसूब गैर वाल करे देवे इस गल ये काम तुहाडे ठीक नहीं ओबुदुल्लाह एक मालिक दी इबादत करो तो नजरो नियाजा देवड़ी ने तो सिर्फ मालिक दे नाम ते दियो पैगंबर इहो दावत खड़े दे ते कौम अगू लड़दी खड़ी है अदर गल सुनो तुसा तो बादशाह रसूल ही वे नहीं क्यों तुसा बादशाह बशर ही वे जिवें असा खांदे तुसा ही वे खांदे हो कालू मा अंतुम इल्ला बशरुम मिसलुना रसूल खावण वालिओ असा तो रसूल मनण वास्ते तैयार कोई ना क्यों तुसा बशरी वे जिवें असा बशर है पे ते जेरा रसूल होवे ओ बशर नहीं हो सकदा ते जेरा बशर होवे ओ रसूल नहीं बन सकदा अल्लाह रब्बुल इज्जत फरमाया नहीं हो बोलियो तुसा तो बशरी वे रसूल भी बशर बन के आसी क्यों तो बशर को तो बशर समझा सकदा है पे जेरिया जरूरतां बशर दियां लो जरूरतां नूरी दियां नहीं ते जेरे काम नूरी दे ओ बशरिया दे नहीं इस गलू तुहाडी तां मुनासबत भी नहीं ढुक सकदी किवें तुहाडे कोल नूरी आवे ना पाए इस गल आखा लगे नहीं नहीं असा मने देना है तुसा बशरी वे ते बशर रसूल नहीं हो सकदे इस गल लोगों याद रखो बंदा जितना भी हाजी बन जावे नमाजी बन जावे मुत्तकी बन जावे तहज्जुद पढ़ने वाला बन जावे सारे कुरान को मनने वाला बन जावे लेकिन आखिर जेरे रसूल होंदे ओ बशर नहीं हो नूर होंदे ए कुरान दा वे मुखालिफ ए कुरान दा के ए अकीदे दा मसला है कि सारे पैगंबर बशर है सारे पैगंबर कौन बशर है ना पाए इस गल तो सता बशर हो अल्लाह रब्बुल इज्जत तुहाडे उते कोई चीज नाजिल कोई नहीं कीती सखणे दावे कीती वदे उदो अल्लाह दे रसूल है अल्लाह दे भेजे हुए नबी है पे ये गल्ला खड़े करे दे आयल पे और रसूल आखा लगे गल सुनो रब्बुना यअलमु इन्ना इलैकुम लमुरसलून भावें तुसा मनो ते भावें न मनो अल्लाह साडा ता जानदा है तो अल्लाह दे भेजे हुए रसूल आए पे असा अल्लाह दे भेजे हुए नबी आए पे आए इस गलों आए साडे तो अल्लाह रब्बुल इज्जत तुहाडा एहसास कीता है कि थई इवें यही करें दे कब्रां चटेंदे ते मर के जहन्नम दा बल ना बन जावे वन्यो इन्हां को समझाओ तो खबरदार है जिन्हां को मिट्टियां च दफनाए वने ने मुश्किल कुशा नहीं होंदे जिन्हां को हत्थां नाल खड़े वने ने हाजत रवा नहीं होंदे जेरे अपने तू मुखिया नहीं उड़ा सकते हो मुख्तारे कोल नहीं हो सकते ओए कमले हो जेरे अपने आप को धूप तो नहीं बचा सकते हो मुश्किल कुशा ते हाजत रवा के जो सकते अल्लाह रब्बुल इज्जत तुहाडा एहसास कीता है पिया कि मेरे बंदे बड़े हो तो मेरे हत्था ना लेन पाए मैं अपनी रहमत ते कुदरत नाल इन्हां को बनाया है पिया लेकिन किते शैतान दी पटड़ी ते चढ़ के जहन्नम दा बल ना बन जावे ना अल्लाह रब्बुल इज्जत सगो रसूल बना के भेजा है ताकि जहन्नम को बच जाओ ते जन्नत दे मुस्तहिक बन जाओ इस गलों अल्लाह जानदा है अल्लाह दे रसूल पे लेकिन बाकी मनना तुहाडे वस दी गल है पई मनवावना साडे वस दी गल कोई नहीं असां इहो मसला दसा सकदे हैं ओ बुदुल्लाह सजदे भी देवने अल्लाह दे अगू रुकू भी करने अल्लाह दे अगू माल भी देवने अल्लाह दे राते देगा भी चढ़ने अल्लाह दे नाते सबीला भी देवनी अल्लाह दे नाते बकरे छतरे देवने अल्लाह दे नाते खैरातां भी करनी अल्लाह दे ना दे उते सबीला भी देवनी अल्लाह दे ना दे उते देवनियां पईया और खैरात दे ना दे उते सबीला नहीं देवनिया बकरे छतरे नहीं देवने बाजरे दे ढोडे मक्खन नाल मख के खैरात दे ना ते
تقسیم نہیں کرنے بلکہ جو کچھ دیوڑی نے او کو دولا جانیاں مالی بھی جانی بھی مالی بھی سارے فیل اپنے اللہ واسطے کریں دے رہے جاؤ صحیح ہو احساس گن کے آئے ہیں تو حاجی تو غازی تو نمازی بڑے متقی اے اپنے آپ کو صداونا لے ہو صدیہ چاہتے کہیں طریقے نال جہنم کو بچ جاؤ تو جنت دے مستحق بن جاؤ اس گل وسائے ہوئے آئے پہ ماں کی منواونا سارے واسطی گل نہیں وما علینا الا البلاغ المبین اسا تئی میں چٹے رڑے تے مسئلہ سنا دے دے آئے پہ اسا بیان کر دے دے آئے پہ ساڈا کام میں دسنا ساڈا کام منواونا کوئی رہے ساڈا کام دسنا ہے دو ڈاڑیاں رکھ گنو چنگے رائے بے سو ڈاڑی رکھ گنو چنگے رائے بے سو دو ایویں ڈاڑیاں کترے مر گئے تڑی قیامت دے کیرا موانی کے وکھے سو عاشق رسول بھی سدے دیو محب رسول بھی سدے دیو اپنے سینے تے تھپڑ بھی مرے دیو محب بھی سدے دیو اس گل محمد رسول اللہ دی بلکہ جتنے بھی انبیاء علیہ السلام آئین پہ ساریاں دیا ڈاڑیاں مبارک آئین پہ اگر مرد کو ڈاڑی سوڑی نہ لگ دی ہو دی اللہ رب العزت کدی پیغمبر دے چہرے تے نہ سجیندہ ہوندہ ساری دنیا دے وجود چاہے ہو سکتا ہے لیکن پیغمبر دے وجود دے اندر ایک تل جتنا بھی عیب نہیں آ سکتا دنیا باویں جتنی بھی آدھی رہ جاوے باویں عیب لے دی رہ جاوے جادوਆਂ دے ذریعے بھی لے دی رہ جاوے بہتان تراشے دے ذریعے بھی لے دی رہ جاوے پیغمبران دی عزت سوا کرن واسطے اللہ آپ پیغمبران دی عزت دی صفائی چلیتی ہے پئی خود محمد رسول اللہ دی قال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا انظر کیف ضرب الکلام فظلوا فلا یستطیعون سبیلا اے میرا محمد الرسول اللہ غیب دے پردے تو جاندہ کوئی نہیں تو راتی کھڑ کے تلاوتہ کھڑا کرے نہ ہونے تو آگے کھڑا ہونے تیرے مجاہد صحابہ پیچھے کھڑے ہو دیر پہ تے تو سا تلاوتہ پہ کرے دیو اے ابو جہل بھی عتبہ تے شیبہ بھی کان لا کے بارو گلیاں دے ہوتے کھڑ کے تے محمد قرآن سن دیر پہ تے بات وانی کے اپنے محفلہ سجے دیر پہ بات مشورے گن دیں دو ڈسوے کلام خدا دا ہے یا کوئی نہ بات نکتے چینیاں کرن دی کوشش کرے دیر پہ کہیں طریقے نال خدا دے کلام کو داغ لئیے کہیں طریقے نال خدا دے کلام کو غلط آکھیے لیکن میرا پیغمبر مرت سک دیر پہ لیکن میں اللہ دے کلام جھیک نکتے دی غلطی بھی نہیں کر سکتے آخر تے نتیجے یہ آکے کر دیر پہ ان سا قرآن تائب نہیں کر سکتے کہ وہ نہ ہوئے دو قرآن سنا ڈالے چائب لئیے پہ اس گالو میرا محمد الرسول اللہ ایتے کو مسحور بھی آدھے کھڑے پائے مجنون بھی آدھے کھڑے پائے لیکن میں بھی آدھا پیا جیرا میرے محمد حیا نہ کرے سی کافر ہو کے مروے سی ہدایت نصیب نہ ہو اس گالو میرا سوڑیا اے گھبراون دی لوڑ نہیں تو انہ دے پچھو اتنا احساس کرے دائے پیا اے پتھر مار مار کے تے کو دبا چھوڑے دے تے سادے دو وانیو جبرائیل امیرہ اگر تیرے آنکھ میرے محمد پاک کو تیری چاہت ہوئے تا اے چاؤں پہاڑ تے ملا کے نہ دے رگڑے کٹ چھوڑو اسائی نہ کو پیچ چھوڑو میرا محمد رسول اللہ لیکن اللہ دے رسول رو کے اللہ نہیں ہو جبرائیل امیرہ اللہ کو آنکھ دے دو اگر انہ دے پیسے کٹ سکتے تو ہدایتی تو دے سکتے تیرے دل دے اندر اتنا احساس ہے نہ لوگاں دا کہ کوئی میری وجہ تو کتھئی جہنم دا بال نہ بڑھ جاوے آپ دا پتھر کھڑا کھانا ہے داند شہید کھڑا کریں دے سیر لہو لوہان ہویا کھڑے جتی مبارک بھریج کھڑی وقت بھی آدھی اللہ میری امت اللہ وقت بھی تیرے دل چیدہ احساس ہے تینا دل چیدہ دا احساس کوئی نہیں نہ دے دلی تیرا تو آکھے تو میں رگڑا کھڑ دا ہی نہ دے لئی لئی تے اللہ رب العزت اتنا محمد الرسول اللہ دی عزت رکھی دو ایک موقع دے ہوتے ابو جہل
میت پالٹی بیت اللہ دا غلاف پکڑ کے آدھر اللہ اگر قرآن بھی سچا ہے تیرا محمد جوان بھی سچا ہے تب پتھر مار کے مار کھات ساکو برباد چکر ساکو منن واسطے تیار کوئی نہیں میرا سونا تے کو تا پتہ کوئی نہیں میں کو پتے جیرے ویلے چمڑے کھڑے آئین پہ اپنے منہ نال عذاب کھڑے مگ دے اللہ دے رسول فرما دے اللہ جیرا اپنے منہ نال عذاب مگ دے تو ڈھیل کیوں لئیے ادھے سونے گل ہور کوئی نہیں ساکو تے محمد رسول اللہ دے وجود دا چہرے دا حیان دا تیری وجود کے جسائنہ کو برباد چکروا مت کل کل کوئی بھوکیا تو دیکھ جیرا منیندہ نیا مرویندہ ویندہ اے پیا اس گل سوڑیا اے جو کچھ کرے دیر کرے دے و دیر آوے لیکن جے تک مکہ چتورا سے عذاب نہ تے کوئی ناس اسا اتنا تیرے چہرے دی عزت اسا بھی رکھڑیے پہ اس گالو منو تے بھاوے نہ منو سادہ کام میں دسا دیونا سادہ کام ہے کہ دسا دیونا سود تو بچ جاؤ چوریاں تو بچ جاؤ ڈکیٹیاں تو بچ جاؤ شرابہ تو بچ جاؤ زناواں تو بچ جاؤ مشرکہ نار رشتے کرن تو بچ جاؤ مشرکہ دے جلادے پڑھن تو بچ جاؤ عیدہ مناون انہاں نال بچ جاؤ سلام سٹنا انہاں نال بچ جاؤ اس گالوں بلے گا تو میرا رسول پوچھے دوال تے اسا تے کو ملت دیتی ہے باب ابراہیم دی تے باب ابراہیم دا تواڈے واسطے بھی زندگی دا نمونہ اے پیا جی میں اپنی قوم نال بئی کاٹ کی بدا بیننا و بینکم العداوہ ہمیشہ زندگی میری تے تواڈے مابین دشمنی رہ جاسے اگر تو سا کو ہک کو جو جاؤ تاؤ ہک کے ہک خدا کو مننا لے پڑ جائے اس گل میرا پیغمبر تیرا کام بھی دسنا اے پیا منواونا تیرا کام منواونا تیرا مسئلہ بھی حل ہو گیا کہ مختار کل صرف اللہ ہے نبی بھی مختار کل نہیں کوئی نبی دے بارے نظریہ رکھے کہ مختار کل قرآن دا بھی دشمن ہے محمد جوان دا بھی دشمن ہے پورے محمد دی اصحاب جماعت دا بھی دشمن ہے اسلام دا بھی دشمن ہے مذہب اسلام دا بھی دشمن ہے اور محمد پاک دے ہوتے بوتان تراشی کرانا لائے پیا کیوں دو محمد پاک سکے چاچے دے سران دوبائے کیا دن چاچا ایک دفعہ میرے کانچ کلمہ چپاڑ میرا وعدہ ہو گیا اللہ کلمتے کو بشوا ضرور چھوڑے سا لیکن ثبوت تو کلمے دا پاڑ کے دے جا آدھے بدری جا مذہب بھی حق کے مسلک بھی حق کے نبی بھی تو سچا ہے مشن بھی تیرا حق کے تیرے دل چے احساس بھی ہے لیکن کہ کرا پوری برادری دا نک کپی جو اس کافر ہو کے تو مر گئے لیکن محمد پاک کلمہ نہیں پڑھا سکے ہاں مسئلہ اللہ سمجھائے تو مختار کل کون ہے کون ہے اچھا بولو سارے ہو پچھلی برادری عراقی ہو کون ہے مختار کل حق اللہ ہے اور کوئی مختار کل نہیں سارے آج زند مخلوق ہے بھائی اس گلوں ساڑھا کام پچھا دے بڑا ہے منوا بڑا نہیں ساڑھا کام کے ہے پچھا دے بڑا ہے منوا بڑا وہ گل سمجھ آگئی دے ہاں اس گلوں ما علینا الا البلاغ المبین اسا تو کو کھریاں گلاں دسا چھوڑیو این پئی برادری آکھن لگی گل سنو جدن دے تساں آئیو فصلاں تے کیڑے پائے گئے جدن دے تساں آئیو سونڈیاں چھڑ گئی آئین پئی جدن دے تساں آئیو ساریاں سریاں سکدیاں ویدین چاولاں دی اوہ فصل تا ہی نہ کوئی مطلب تو سا کے چاول ہے یعنی جیری بیماری بھی لگ دی ہے فصل کو تا لگ دی ہے نا جدن دے تو سایو بارشاں بھی روک گئے پہ ڈھور بھی مرن لگ گئے پہ ساریاں نحوستاں پھیل گئی ہیں پہ تو اڈی وجہ تو قالو انا
تطیرنا بکما اسا تواڈے امن نال منحوس ہو گئے ہیں پہ ساڈے سکون ختم ہو گئے ہیں پہ ساڈیاں محبتاں مٹ گئی ہیں پہ ساڈے اختلاف پہ گئے ہیں پہ جدن دے تساں آئے ہو ساڈیاں ہانڈیاں وکھریاں ہو گئی ہیں آدھن جدن دے مرکزیہ لے آئے ہو ساریاں ہانڈیاں وکھریاں ہو گئے ہون تو کوئی یاد ہے تو مشرق دے کٹھیاں آرام ہے پہ اے ہون دی گل نہیں ہے تو حسین علی الوانی بھی آگئے تو مشرق دے کٹھیاں آرام ہے اے ہون دی گل نہیں ہے تو قاضی شمس الدین مولا بھی آگئے مشرق دے کٹھیاں آرام ہے اے تو ہون دی گل نہیں اے تو سارے جتنے بھی شیخ آگئے اے وہ آنکھیں نہ تے بھاوے نہ آنکھیں نہ اللہ دعا کریتا ہے اہل کتاب دے حلال باقی کسی دیا نہیں دلالت النس دے ذریعے سمجھا دیتی آئین پہ اس گلو 4 درجوں دن عبارت النس دلالت النس اشارت النس اقتضاء النس دے طور دے ہوتے جی میں اللہ رب العزت فرمائے خیال رکھے وَلَا تَقُلْ لَهُمَا اُفٍ وَلَا تَنْهَرْهُمَا او مسلمان صدا مانا لے ہو ماں کو تھپڑ نہ پہ مرائے او مسلمان صدا مانا لے ہو ماں دا دل نہ پہ دکھائے پیو دا دل نہ پہ دکھائے پیو دے گو ہوں بھی نہ پہ کرائے ماں دے گو ہاں بھی نہ پہ کرائے خیال رکھائے یو جیوں کم نہ کرائے جے دے نال توڑی ماں تے توڑے پیو دا دل دکھ جاوے جے دے نال توڑی ماں تے توڑے دے پیو دا کے ہو جاوے دل دکھ جاوے ست نہ کرے دے نہ کہ کرے دے اسد دے چوب کر بے فلانی ڈھیگڑی ڈبو کڑی ایڈا غیرت دا مان دے ایک دوران نہ کھے تیری ماں دی روٹی میرے کو لی دے خیر خیر میں کو گوگا پکا دے سے گل سمجھ آئیے تو بچو تو آپ ماں دا یا کرے تو تیری رن دی جرت ہی نہیں تو تیرے کو یہی کرے تیرے اپنے اندر احساس تیری ماں دا کوئی نہیں تو تیرے اندر تیری ماں دا احساس ہوتا نا تو اندے لب ہی نہ حل ہے نا تو لب ہی کتر کے نہ ہو دے تے ایسا جرے پیو نال کوا کرے نے وہی تو پتہ ہے ناراض تو نہیں بیٹھے ہاں کہ ناراض تھی دے پائے اچھا اللہ کرے ناراض تھی وہ سے تو کوئی حرج نہیں اس گالوں خدا دی قسم ہے جیرا بندہ پیو ماں دا حیا نہیں کردا وہ بندہ اے نہ رکھے گوتے آمنال تو میری عزت ہو سی وہ کدی یہ سوچے نہیں اپنے دل لے ہاں دنیا دے لحاظ نال پیو تیرا کافری کیوں نہیں مشرکی کیوں نہیں دنیا دے لحاظ نال واتیوں دی قدر کر دو اگر ماں تیری منجے تو نہیں اٹھی سکتی تو کندے تے چاہ کے اسپتال جو دوائی گھینی پوی تو ہی لے جا پیو تیرا منجے تو نہیں اٹھی سکتا تو بالکل اندے پیری دعا توڑی سرے دا بابا آزر دے مقابلے دے کیوں نہیں لیکن جتھے معاملہ آ جاوے دین دا تو ہی دا معاملہ آ جاوے تیرا پیو چاہ کے تیری ماں چاہ کے وہ بچڑیا اے دیکھ شالا بچرا وسدہ راوے ساڑیا ماں دے دعاواں تے ٹھنڈیاں چھاواں اے میں ماں دعا تے کو دیتی ہے دوتا ہے پراڈو لائے لائیے تے کار لائے لائیے شہباز پوترا اور جلدی کار اج جمعرات شاہ حسین لے جا میں کو چال شہباز جلدی انڈیرے شاہ حسین دی قبر دی گیل لکھا دیا ہے تے چکر شکری مار آنے ہیں تے ہی کتے چھاڑی پا آنے ہیں جو لو پوترا ہون تیرا امتحان آ گئے ہون تو اکھ نا اما نا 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 اما نا جس مالک دیتی ہے اون دے شکرانے ادا کری ہے ماں ایک کام غلط ہے تے او ماں تیری بڑھڑی زید چکرے تے آکے نہیں ہو بچڑا اگر نائے گھیر ویندہ تے شالا ٹرک تلے آوے تے جنگ بجی ہاں پترا شالا لولا تھے وے تے لنگڑا تھے وے ہاں ذلیل تھے وے اللہ سیاں تائیں آکے اوف تک نہیں آکھنا تے جدہ میں انکار کرنا ہے تے اندے تا ہاتھ پورا سوٹا وجڑا ہے پیا فرمایا کوئی گل نہیں میری توحید دی خاطر بھاوے ماں کانڈ دے کے تے کو لگی جاوے ناراض ہو ونجے پیو تیرا ناراض ہو جاوے بے شک ہو جاوے کر چھوڑیں لیکن اتھے ونجڑ دی اجازت ختم ہے کئی تے شودوں میں میلے شوال تے ویدے پائے ہوندن بائی دیکھا وے کھاندے نے شوال میلہ دامی دا دیارا دو دیکھا چکر دا ماریا دے رہا دیا نا اے جی جگہ تے اسے موقع تے وجڑا ہی حرام ہے تے نجائز ہے تو وجڑا عبرت حاصل کیتے تے صبح سویر اٹھیا کر قبرستان تشریف لے گیا اے تے عموماً جٹا قضاء حاجت کرنی ہوئے تو وقت قبرستان دا پاسا ونج گندے اے ہون تا جدید ماحول آ گئی ہے نا ہر چیز گھر بڑھ گئی ورنہ پرانے جرے جاٹو دن او کلے کلے دورو کلے فاصلے پار کر وے دے ہو دیا
اس گلو دل دے اندر احساس پیدا کر کہ جائے مالک میں کو ماں دے پیٹ چ پانی چ رکھے ہے، آج بندہ پانی چ ڈوب ونجے تا مر ویدا ہے، 10 مہینے اللہ بچے کو پانی دے وچ رکھدا ہے، تھیلی چ رکھدا ہے پیا، یہ سارے خوراک اوتھے پہنچاون والا کون ہے؟ اس گلو حس انسان دی مر چکی ہے، تے جڑا حس انسان دی ترٹ جاوے تے مر جاوے احساس ختم ہو جاندا ہے۔ کتھے ودے آسے ہاں تو دا خوش نتی وہ بے سادہ درکھان دعائے کھڑے والا سارا وہ بڑا کھڑا ہے، ایتھے تا نبی بھی آویں تے پوتر پیچھو نہ چلے تا بھی کچھ نہیں پڑھدا۔ ہاں اس گالوں آکھن لگے جدان دے تساں آئے ہو نحوستاں پھیل گئے، لڑائیاں پائے گئے، فصلیں کیڑے پائے گئے، بارشاں رک گئے، اسا ذلیل تے خوار ہوندے پائے۔ سارے فصلیں تے نہیں تھی دے ہاں سارے فصلیں تے نہیں ہوندے نا، جیرے کڑک دا نرخ چنگا ہوئے گا تو وہ لے اشوری کوئی نہیں دے دا، تے جیرے اوہلے گھر سنبھال رکھ دے، جیرے اوڑ کام تھا نہ لاکے کھاڑوا ساری مڈی کو گھر سنبھال چاہے۔ اس گالو اللہ دے بندے ہو، اللہ دے جرا حق کے وہ ضرور کٹیا کر، تے جنہ تک جنہ دے حق کے توڑے نال جرے نزدیک غریب یتیم مسکین مسلمان راندن انہوں کو دیتا کرو۔ اے مسئلہ بھی چھوڑی وجہ بعض لوگ کے کرے دے جیرا بھی آیا وہ کو گٹو بھار کے دے دیتا، اے کیا ادا ہوتا پائے بھائی، اے اشور ادا ہوتا۔ گل یاد رکھو میں دو کارد ہی کے ڈیوڑا ہوئے 10,000 ہے چاچے ماما سین دا، تے میں ہٹ کے او کو نہ دیوا، تے ہٹ کے تے میں 10,000 ایک تریجے بندے کو دے دیوا، وہ کارد میں دادا ہوئے سی ہاں کہ ہوئے سی ادا۔ ہاں اس گلو اے زکاة توڑے ذمہ مالک دا ایک قرض ہے، تے مالک جتے جتے شرطہ نہ لاکھے ہے نا اتھے دے سو تا ادا ہو سنے نتدی قیامت دے والا تو کو برڑے پوسا۔ یہ مسلمان کو دیونا ضروری ہے جیرا بندہ عقائد دے اعتبار نال ٹھیک ٹھاک ہوئے، قرآن و سنت دے مطابق انہا عقیدہ ہوئے، غریب ہوئے یتیم ہوئے مسکین ہوئے تو اڈا پڑوسی ہوئے، ایو جے بندہ ہوئے غریب ہوئے مسلمان موائد بے شک زیادہ مستحق ہوئے او کو دے تو اور گل سمجھ آگئی نے۔ ہاں لیکن افسوس دی گل ہے وہ احساس علی گل تو نہیں رہی۔ اس گل ہو جدن دے تو سائے ہو ساڑے تا فصل برباد ہو گئے اجڑ گئے ہیں، لیکن سن گنو اوکا پیغمبرہ اپنے آپ کو رسول کھڑا لیو، لَإِلَّمْ تَنْتَهُوا لَنَرْجُمَنَّكُمْ، آج تو بعد اگر تساں مسئلے تو چوپ نہ کیتے، آج تو بعد تساں بس نہ کیتے، تساں پتھر مار مار کے تو کو ختم کر دے ہوا، اسا پتھر مار مار کے تو جند کٹ گرنی پئی، تے سرا پتھر مار مار کے جند نہیں کٹنی بلکہ مت سولیاں بھی تو کو نال لٹکے سو، مت اسا تو کو تتیاں نیزہ تے ہوئی نال لٹکانا ہے پی، وَلَا يَمَسَّنَّكُمْ مِنَّا عَذَابٌ عَلِيمٌ، ایو جیاں عذاب تے دکھ اسا تو کو دے سو، ایو جیاں تکلیف تو کو دے سو کہ تو کو پتہ لگوے سی تو کیویں ساڈے معبوداں دی مخالفت کریں دے وے پائے، ایو جھگڑا شروع ہویا کھڑا ہے پیا، اگو پیغمبراں کے گل سنو، اے جتنے نحوستاں نے نحوستاں تواڈیاں اپنیاں بدعمالیاں دی وجہ تو آئے پائے، کرتوت انت تواڈے اندر شرابی ہو تا تساں، زانی ہو تا تساں، لچے ہو تا تساں، خدا دے حقوق غیرات تقسیم کرے دے وے تا تساں کرے دے وے پائے، یتیمہ مسکینہ کو لتڑے دے وے تا تساں لتڑے دے وے پائے، اس گلو نحوستاں تواڈے اعمالاں دی وجہ تو آئی آئین پیا، تواڈے کرتوتاں دی وجہ تو آئی آئین پیا، اور کوئی
کوئی نہیں تو ساڈے بارے میں غلط منصوب کھڑے کرے دے پائے اس گالو ساڈے اتنے آنکھاں نال کہ اللہ مشکل کشا ہے اللہ حاجت روا ہے اللہ غیب دان ہے اللہ نفع نقصان دا مالک ہے عزت ذلت دا مالک ہے اتنا آنکھاں نال تساں ساکوا دے ہو تو پتھر مار مار کے تو کو ختم کر دے سو تے تو کو پتہ ہونا چاہیے دے پتھر مار مار کے ختم کرنا اے تا سخت سزا ہے رجم دیے پئی جیڑا مرد شادی شدہ جیری عورت شادی شدہ زنا چا کرن چا انہاں دی شریعت دے پئی پتھر مار مار کے ختم کر دے ونا اگر عورت شادی شدہ ہوئے پئی تا شریعت کے آدے ٹویا چا کھٹو اتنا سینے جتنا کو دفن کر کھڑا ہو تاکہ کہ وقت پتھر مار مار کے پتھرہ نال چوٹ چوٹ کے کو ختم کر دے ہو باہر میدان چی نہ بھجاؤ کیوں دو عورت زادے پئی تے جڑا بھجان لگ سی تے پتھر لگ سی آخر تکلیف تا ہونی ہے وجود کو دکھ تا آپنے وجود دے ہوتے تے جڑا ایو جیاں مشکل وقت ہوئے جاتا آدھے راندے دو ایو جے مشکل وقت ہی تا سورنی بھی آگ بلدی دے وچ بچہ کو تلے چڑے دیئے پئی جڑا ایو جے وقت ہوئے اولاداں بھی چھوٹوے دیئے پئی یقینی گالے عورت بھجنا بھی پئی تے عورت سارے دی ساری پردائے پئی کہ تھئی اندہ کوئی وجود دا عضو ظاہر نہ ہو جاوے اندہ کمیز کہ تھئی اٹھ نہ جاوے تے کہ تھئی یہ نہ ہوئے برہانہ نہ ہو جاوے اس گلو سینے تک دفن کر کے پتھر مار مار کے ختم کر دیو شریعت دے اندر شادی شدہ عورت اگر زنا چکرے تا یہ سزائے پئی مرد شادی شدہ زنا چکرے تا یہ سزائے پئی دسو لوگو اللہ دی قسم ہے اگر قرآن دا ایک قانون بھی نافذ ہو جاوے تا سوال ہی پیدا نہیں ہوتا تو عزت قائدی لٹی جے دنیا دے لکھے قانون جمع ہو جاویں سارے سائنسدان کٹھے ہو جاویں سارے قانون بناونے شروع کر دے نا لیکن کدی بھی دنیا تے امن نہیں آ سکتا امن اس ویلے آسی جنہ قرآن دا قانون نافذ کیتا جاوے چور چوری کرے تے ان دا ہاتھ کاٹ دیتا جاوے ڈاکو شریعام ڈکیٹی مارے روڈ دے ہوتے تے وقت دا قادیوں کو پٹھا لٹکا کے شریعام چونک دے اندر اگر وہ ڈاکو مال بھی کھا سکنے بندہ بھی مار دے تو شریعت دے اندر ان دی سزائے پئی وقت دا قاضیوں دی جنگ دے وچوں رسا پا کے شریعام مین روڈ چونک دے اندر وہ پٹھا لٹکا کے ان دے وجود زندے دے اندر نیزہ ٹپے سی دنیا جمع ہو جاوے ترائے دی تک لاش اتھائیں پھڑک دی اتے رائے جاوے تاکہ دنیا کو پتہ لگ جاوے جیرا مسلمان دا خونی میں نہا کوڑے سی جیرا مسلمان دے مال دائی میں نہا حقدار بن سی ان دی صدائی نیو سی اللہ دی قسم دو ایو قانون نافذ ہو جاوے تا سوال پیدا نہیں ہوتا تو کوئی کہے دا موڑ سے کل چاچا اے ساری توے سزا ہے انسانا مسلمانہ واسطے تاکہ ایک دوجے دا احساس پیدا ہو جاوے ایک بے دی ہمدردی پیدا ہو جاوے ایک بے دا خیال رکھنا شروع کر دے یہ گلہ کرے دے برادری نال جدہ ایک قوم اپا کھان لگی یہ کام تو سوکیتا تے تاں نوستا ہے انہاں کے نہیں تو آجا بد عملیاں دی وجہ تو نوستا ہے دنیا دیئے ساڑے تے جادو ہو گیا ہے پئی بد نظری ہو گئی ہے گاں دودھ دیونا کھڑ گئی ہے مانج لتا مرے دیئے تے ڈاڈا گاما پرے بالٹیاں مانج پہن دیئے ہیں پئی ڈھور سا نہیں ہو گئے اللہ دی قسم لوگوں نماز پڑھو گھر آلیا کوئی حکم کرو نماز پڑھے تے جدہ بھی ڈومان لگیں جدہ ہی ڈھنگا مارن لگیں ونگا جنگا چ دیوان لگیں تھان کو ہاتھ چ نپڑان لگیں آخر بسم اللہ الرحمن الرحیم مارتا ویسی جانور لیکن لات کدی اتو اٹھے سی کوئی نعرہ تکبیر سی کوئی حضرت اسلام حضرت علامہ مراد دروی صاحب لت اٹھاونے بھی کوئی لے لیکن اے آپ بھی بے نمازی گھر والے بھی بے نمازی وجود ہی نہ پاک تے حد ستا اللہ کوئی ایو جائیں ڈھور بھی
ایو جہیاں کو تلے آمن بھی نہیں دے داؤں دائے پہ اس گل اللہ دی قسم اللہ دے رسول فرمائے پہ اساں دے جیری گل محمد رسول اللہ دی زبانی جو نکل جاوے لکھا دنیا کٹھی ہو جاوے وہ تو جھوٹی ہو سکتی ہے لیکن محمد پاک دی زبان جھوٹی نہیں ہو سکتی اللہ دے رسول فرما دے نہ پائے جیرا بندہ بسم اللہ پڑھ کے جیرا کم بھی شروع کرے سی وہ تکمیل تک پہنچ سی ضرور وہ مکمل ضرور ہو سی اس گل واللہ دی قسم لوگو اپنے گھر والا کو بھی حکم کرو اپنے بچیاں کو بھی حکم کرو اپنے معصومہ کو بھی حکم کرو آپ اگو لگو اگو کے جی میں پگو کھڈن واسطے پہلے کئی آپ منڈے تے رکھ دے آپ اگو لگو تے اولاد توڑی پیچھے لگے سوال ہی پیدا نہیں ہو سکتا تو بے برکتی آ جاوے سوال ہی پیدا نہیں ہو سکتا تو شیطان گھس جاویں سوال ہی پیدا نہیں ہو سکتا یہ جی شیطان توڑے ہوتے چڑھ جائے اے مسلمان تے ٹنگی پٹھی ہانڈی کھڑائے پی اے دا ایمان بچ چکائے پی اے مسلمان تے کھلا پٹھا گدی نہ لٹکائی پھر دائے پی 30 سپارے دل دے اندر موجود ان تے توید لے کے جنوی لٹکائی ودائے وط دسا اتری سپارہ دا فیدہ کیا ہے یا تا آنکھ میں ہندوان میں کو فیدہ کوئی نہیں دیتا 30 سپارے تے یا وط کو مننا پوسی توید پڑھن دا نائے لکھن دا نائے بھی کوئی جا اس گلو مسلمانوں اللہ دا نامنو ایک پتران دا بھی احساس کرو دھیرین دا بھی احساس کرو بیویاں دا بھی احساس کرو جدہ پیو پتران دے اولا احساس کرے سی اپنی اولاد دا احساس کرے سی جدہ اولاد پیو ماں دا احساس کرے سی محبتاں ود سن کدی اختلاف نہ بس اس گلو نحوستا انسان دیا اپنے بدا مالیاں دیا وجہ تو آویں دیا اپنے کرتوتا دیا وجہ تو آویں دیا پائے بہرحال پیغمبر جدہ آواز کریں دے رہے گئے حبیب نجار بڑا دور کھڑا پی تے کتھے ہی کام ودا کریں دا خدا جان دے دیوار کھڑا بڑھیں دا تے بھاویں کہیں دا پرنالا کھڑا لے دا اللہ جان دے تے بھاویں وڑینڈی کھڑا بڑھیں دا تے بھاویں کہیں کو سفیل بڑھا کے دے دا پی جو کاموی کریں دا ودا بہرحال کریں دا ضرور ودا پی خبر پہنچ گئی ہے اوہ تو اتھے کھڑا ہے پی اتھے بڑا مجمع لگا ہویا ہے پی ایک پاسو نیک آئے کھڑے ہیں پائے بائے پاسو ساری برادری تے قوم کٹھی ہوئی کھڑی ہے پائے اوہ گل کہہ رہی ہے پائے اوہ یا گل ایسا سوڑی ہے نیکہ دے موج کے سب کچھ کرنا لائے ایک اللہ ہے اور کوئی کچھ نہیں کر سکتا اور کسی دے ہاتھی اختیار کوئی نہیں یہ گلہ کھڑے کرے دیر پائے لفظ امت کو سمجھے دین او بود اللہ برادری لڑدی کھڑی ہے پائے یہ گلہ کرے دا دے کیوں نہ ہوئے تو یار میں بھی ونیات شامل ہو جاؤں کیوں جی گفتگو پیوں دی جتے تیسی آئی بھکا سٹیس جتے کانٹی آئی ساٹھ گتیس شال بھکا سٹیس بھجے انہاں کپڑیاں نال دوڑ دا پہنچ گئی ہے پی تے جوں ہی بھاج کے آئے دل ہی دو احساس لئی ودا پی تے اللہ رب العزت سمجھا دیتا ہے پی جیرا بندہ دل اچ دوجیاں دا احساس چا رکھے ایمانداراں دا احساس چا رکھے ساکو اتنی اداؤں دی پیاری ہے او بھجے تاں بھی اسا بھجن دے قرآن بڑھے دے ہونے ٹرے تاں بھی اسا قرآن چا بڑھے دے ہیں وجہ من اقصى المدینة رجلوی یسا ایک آدمی آئی پیا تے آیا بھی شہر دے کنارے کولے تے آیا بھی یسا بھجدہ آیا ہے پہ ایویں شوک دا ودا بھجدہ ودا پیا دوڑ دا آیا ہے پہ تے جیرے سنیے تبلیغ ہونا دے دل چے ساتھ پیدا ہے اگے وال کھڑے تے اکھل گئی یا قوم اتبعوا المرسلین او برادری آلو تو خان بھی ہو سو ملک بھی ہو سو چودری بھی ہو سو عمرہ زیادے بھی ہو سو نواب بھی ہو سو صاحب زادے بھی ہو سو جیریاں بلائیاں بھی
تو صحیح میں پائے تو اگر ہدایت چاہتے ہو تو انہاں رسولوں دے پیچھے لگ جاؤ بھجو انہاں دے پیچھے مر جاؤ انہاں نال مطالبے نہ کرو انہاں کو دلیلہ نہ منگو لگو انہاں دے پیچھے لگ جاؤ جڑا تو سو انہاں دے پیچھے لگ سو ہدایت پا جا سو اتبعوا من لا یسألکم اجرا اوے بولے ہو تو سونا دیا گلاں وی نہیں سن دے گل تا اوندی نہیں سنی دی جڑا پیسے منگدا ہوئے میں کو پیسے دیو تے تاں تو کو گل سنے چلو وا تو بندہ آدھے کب کیوں بندہ ضائع کرے گل تا اس دی نہیں سنی دی جیرا پیسیاں دا مطالبہ کرے گل تا اس دی نہیں سنی دی جیرا گو بجٹ منگدا ہوئے گل تا اس دی نہیں سنی دی جیرا کہ میں تا پکے اتنے لاؤنے پہ انہاں توڑے کلو پیسے بھی نہیں منگے اجرت بھی نہیں منگی مطالبے بھی نہیں کیتے تے وات اس گل دا تکا دائے پہ جیرا منگدا کچھ نہیں کم از کم اندہ بیان تا سننا چاہیے اندہ اعلان تا سننا چاہیے دائے پہ اس گلو جلدی کرو انہاں دے پیچھے لگ جاؤ اے تو آڈے کول تا مطالبہ کرے دے کوئی نہیں کیوں پیچھے لگ جاؤ میں دیکھ چکا وہم محتدون اے ہدایت یافتہ انہاں دی ہدایت چیک وال برابر بھی کمی کوئی نہیں اس گلو میری برادری آلے ہو جلدی کرو انہاں دے پیچھے لگ جاؤ دیکھ کتنا احساس پیا کریں دے درخان کتنا قوم دا احساس پیا کریں دے تاکہ کفر دے ہوتے نہ ماریں بے ہی دیتے ہو کہ نہ ماریں گمراہ ہو کہ نہ ماریں آکھا لگے ہے او درخان لگ دائیں میں دو تو ہی نہ دی سر سیٹی دائیں لگدا ہے دو تیرا مذہب بھی نہ لائے پیا لگدا ہی میں دو تیرا مشن بھی نہ لائے پیا اس ویلے بول پہ مالی اللہ عبد الذی فطرنی وہ گل سنو میں کیوں نہ دی عبادت کرا جائے میں کو پیدا کیتا ہے کیوں نہ عبادت کرا جائے میں کو اپنی ماں دے پیٹ دے اندر دا مہینے رکھا ہے پیا خوراک میں کو پوچھے در گئے کہ ہو گئے میں عبادت کیوں نہ کرا ایک گلاں وی درخان کریں دا کھڑے تے نال نال لال میندڑ وی ہویا غصے بھی ہویا کھڑا ہے پیا کیونکہ مالیا اتھے آدھے جتے غصے دا ادار ہوئے جی میں سلیمان علیہ السلام آئین پائے تے جدہ ہود بغیر پچھے ٹور گیا پیا حضرت سلیمان علیہ السلام جدہ انہاں دی حاضری لئیے پہ انہوں پتہ لگے ہے دو ہود تھے حاضر کوئی نہیں آکھا لگے کہ گلے دو ہود جی دا جواب نہیں پڑے لے یا تا ہود موجود ہے تے زد بازی چاہ گئے تو جواب نہیں پیا دیندہ تے یا وات مڑی موجود کوئی نہیں تو گلنا جو ایک گل تا ضرور پہ اگر موجود ہے تے جواب نہیں دیندہ تا تاوی سزا دا مستحق موجود نہیں تبت بغیر پچھے ٹر گئے تاوی سزا دا مستحق اجا یہ گلہ ہویا ہے اجا عدالتی اتھائی کاغذاتی وے ٹھپے بھی آنے حاضریہ دے رجسٹر بند بھی ہویا ہے ایویں پھر رین تے ہو دو دوی برکانی ماری تے ٹھا لگے اکھا لگے حضرت جی کوئی نسو یارو کہ کوئی حضرت جی فرما دے آن یار انہاں کے گھبرا نہیں ہونتے کو کوٹ پوسی ہونتے کو زبا کرے سی حضرت سلیمان بڑا جرت مند بن گیا ہے پیا بغیر پوچھے تو ٹور گیا ہے پیا ایڈی تیری جرت کی بھی ہو گئی ہے پیا اکھا لگے دساو کوئی اور گل بھی کیتی ہے جنائے اکھے ہاں ایک گل دبچ کیتی ہے اس پہ دو اگر کوئی عذر پیش چکرے تو وط بھی جان بچ سکتے ہیں آکے اچھا وقت کوئی گل نہیں خیر صلی ایویں حاضر ہوئے سلیمان علیہ السلام دے گو اجھتا ایویں منٹ سیکنڈ بھی مسے گزرے حضرت سلیمان کتھے گیا ہے آکا لگا حضرت جی میں اتھو ہو کے آیا جتھو دی تو کو ہوا بھی نہیں لگی سبا علاقے چو میں ہو کے آیا پی اللہ رب العزت مسئلہ سمجھایا ہے پی کہ دیکھ ہود دا پورا واقعہ ذکر چکیتے سلیمان کو دسے نائے او ایڈی بھولی قوم ہے جیرا رزق دین دے اون دی عبادت
نہیں کرے دی تے غیرہ دی عبادت کرے دی پئی ایڈی پھٹی ہوئی قوم پئی اتنا شیطان انہاں دے سر چھڑ چکائے پیا سورج کو پہ پجے لین ستارہ کو پہ پجے لین حالانکہ عبادت اس وقت دی کرنی چاہی دی جیرے ستے پائے ہوندن تو آپے دانے تیار کر کے انہاں کو دے دائے پی انہاں دے روزیاں دے بندو پس کریں دائے پی دیکھ ہود ہود بھی دلی چے ساس لئی ودا دو بندے دے پوتر بڑے نا احساس لئی ودا دو کہیں طریقے نالے بھی خدا تے بندے بن جاویں دا پرل اتھے بھی مالیا غصے دے لفظ بولے گئے اتھے بھی غصے نال کھڑا دے میں کیوں نہ عبادت کرا جائے میں کو پیدا کیتا ہے پھر تے ایک دیوار مرنا بھی ضرور ہے ہمیشہ راوڑ وستے نہیں آئے اے چدرا ٹائی تھائی رہے ویسل کپڑے تھائی رہے ویسل پگڑیاں تھائی رہے ویسل اے خسے تھائی رہے ویسل مٹیاں نال مٹی ہو ویسنا جی میں ماں دے پیٹی چو کلے دے کلے آیا سے میں کلے اگو بجڑائے پیر تو اس گالو اے کلے دے کلے جنا بجڑائے دو چیزاں نال ویسن ہی تے ایمان ویسی تے دوجے آمال ویسن پائے اگر ایمان کوئی نہیں تبا تو تھی حابتت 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 اس گالو لوگوں سارے گناہ معاف ہو سکتے ہیں پر لیکن شرک ایک وال برابر کوئی چکر ہے اے آکے اللہ بھی سن دے تے موئی بھی سن دے نے شرک نے پی اللہ بھی حاضر ناظر تے نبی بھی حاضر ناظر شرک نے پی اللہ بھی مختار کل تے علی مولا بھی مختار کل شرک اے کیا چیز ہے اے شرک نے پی اللہ بھی ہر جگہ حاضر ناظر تے ولی نبی بھی ہر جگہ حاضر ناظر شرک نے پی تے یو جو نظریے کر رکھنا لے نماز پڑھے تا حابتت روزے رکھے تا حابتت حج کرے تا حابتت زکاة دے وے تا حابتت بیت اللہ کو چمے تا حابتت حجر اسود کو بوسے دے وے تا حابتت جیری جیری نیکی کریں دا ویندران دے اللہ دے لائے جا سکو تیری ضرورت وے کوئی تے کو سکو تیری ضرورت جیرا بندہ پیو دا حیا نہ کرے تے پیو دے سامنے تے ماں دے سامنے بک بک کرے او پیو دے بسترے بچھاوے تا کیا فائدہ او سرانے لاوے تا کیا فائدہ پیو دے کپڑے جھاڑے تا کیا فائدہ جیرا پیو دا ہووے بھی نہ فرمان گل بھی نہ پیا منے دا ہووے پیو دی خدمت بھی نہ پیا کریں دا ہووے اس گلو لوگو عبادت قبول تاں اسی تو پہلے تو ہی دی بننا پوسی اے مننی پوسی بدی تے چھوٹی دا مالک ایک اللہ اور کوئی نہیں یہ گلہ کرے دے کرے دے آکھ لگے ہی کہ دیوار مارتا ضرور وجنائے پیا تے اللہ کو حاضر ضرور ہونی پہ دوجی گلے میں اللہ کو چھوڑ کے انہوں کو الہ بڑھاواں جیرے میں کو دکھ آوے تے لا تغنی انی شفاعت ہو جیرے میرے دکھ کو دور بھی نہ کریں میری اکھ پھرکن لگ جاوے تو میری پھرک دی پکلی کو روک بھی نہ سکے میری داڑھی چ درد پائے جاوے تا درد کو روک بھی نہ سکے میرے وجود چ درد اٹھ جاوے بخار آ جاوے مصیبت آ جاوے تکلیف آ جاوے پتر مر جاوے جوان پتر ٹرک تلے آ جاوے جیرے میرے پتر کو بھی نہ بچا سکے میرے دکھ بھی دور نہ کر سکے میرے غم بھی ختم نہ کر سکے میری مصیبت بھی دور نہ کر سکے جیرے میری سن بھی نہ سکے تیرے کچھ بھی شفا نہ دے سکے میں انہوں کو مشکل کشات حاجت روا کی وے سمجھا بھی نبی بھی ترائے موجود رسول ایک حبیب نجار موجود ہے پاکی ساری برادری موجود ہے پہ انجنی آدھا دو آج مامی آدھا موں رکھا تے ذرا مامی آدھی سائٹ لائے جاوا نانی آدھی سائٹ لائے جاوا ڈاڈی آدھی سائٹ لائے جاوا آج تا بزرگ آدھی سائٹ لائے جاوا نانا جتے توحید مسئلہ آ جاوے اتے توحیدیاں دی سائٹ لائے گیا کر اس گلو گلہ کھڑا کرے دائے پی یوردن الرحمن بسر لا تغنی انی شفاعتم شیعہ او
علماء جان دین شیعہ ایک نکے تو نکا ذرے تو ذرہ جنہ زیرو کو ٹکڑے ٹکڑے کریں دے جاؤ ذرے تو ذرہ جرا ذرے دا ذرہ نہ ہوئے اتنے بھی مالک نہیں تو ستا دیو دھیاں تے پوتر دیوان دے مالک ہے تو ستا دیو روسیوں یا ٹبریاں وساون دے مالک ہے تو ستا دیو اجڑیاں گابا جھلا کو آباد کرن دے مالک ہے پائے میں آدھا ایک ذرے دے بھی مالک کوئی نہیں اوے گل سنو مت کے آدھے گل سن ہن چھڑے دے یا نہیں آج سادے نال لکیرہ ماری آندن نجر بزرگ کاوڑی تکے آدھن ایسان نلی تے بنا کپ آج لکیرہ ساڑے نال ماری تھئی آج ساڑے نال لکیرہ تھئی مار چا ختم کا اے گل کرے دینا آکھا لگے گل سڑو لکیرہ مارنے نے تے بھامے جو کچھ کرنے نے پہ اگر میں بارنے نے تا مار جاؤ لیکن میں کو جیری گل دی سمجھ آگئی پہ او میں نہیں چھڑیں دا اگر میں چھوڑتا تا انی اذن لفی ضلال مبین اس ویلے میں گمراہ ہوئے سا تباہ ہوئے سا برباد ہوئے سا میں نہیں چھڑیں دا اس گل وہ برادری ہو تساں چھوڑو اکھ لگے اے دسا ہون تیڑا ایمان انہا نالے یا ساڑے نالے پیا آج مکا ساڑے نال ساڑے وچھے ونڈا کاوڑی جیرے ہوتے پیچھے کے ادھر ساڑے نال وچھے ونڈا ہو اور گل مکا کے کرنا چاہتے وہ اللہ کا لگے انی آمنتو بربکم فاسمعون اوے ذرا کان دیا کھڑکیاں کھول کے سنو توجہ نال سنو میں تا اپنے رب دے اتے ایمان گھینا ہے جرا تھوڑا بھی ربے پہ میڈا انہ نال واسطہ کوئی نے جرے پتہ لگ گئے تو ہن میں کو چھڑے دے کوئی نہیں واتا کہ ذرا توجہ نال سنو متا تو سا انتے تھے وہ تے گل سمجھنا نے فسمون ذرا غور نال میری گل چا سنو میرا ایمان اس اللہ نال جرا تواڈے ویرا بے پی لیکن تواڈے تے میڈے فرق اتنا ہے تو سا نمک کھا کے مردار نکلے ہو میں نمک اسی دا کھانداں تے گیت بھی اسی دا گانا اے او تواڈا بھی رب بھاویں منو تے بھاویں نہ منو تو سا یا گل کرے دے گل تے برادری لال میندر ہو دی گئی ہے بھئی غصے ہو دی گئی چھوکرا ہو کے تے وڈیاں کو تانے دن ہے بیا کوئی نہ ہوئے تو وقت کی ہو تانا ہی ہوا دے چھوکرا ہو کے تے چٹی ڈاڑی دا آئی نہیں کرے دیتا چھوکرا ہو کہ تو وڈیاں کو تانے دینا ہے پہ بڑے بڑے تیرے ایتھے نانے بھی کھڑے ہیں پائے ڈر کے بھی کھڑے تیرے پیو دی عمر دے بھی کھڑے ہیں پائے کچھ تا خیال تا رکھے ہاں پہ اصل تا پیڑ ہو رانے پائے یہ گلہ کرے دے جرے پائے تاں دو سارے ترٹ پائن حبیب نجار دے ہوتے تھاپ موک کوئی پیا مرین دے کوئی پتھر پیا وسیتا یہ پیا حتیٰ کہ مار کے حبیب نجار دے وجود دے ہوتے دھاک مارے انہیں پر حتیٰ کہ ان دیو آنتڑیاں حبیب نجار دیا پخانے علی سائیڈ کو بیر نکل گئی آئے روپے انہوں روح پرواز پہ کرے دیئے تی اللہ رب العزہ فرمائے کہ لدخل الجنہ اوہ جنت داخل ہو جا اس گلو موید و گل سڑو اس مرکزی شاعت و توحید و سنت اللہ دا نظری آئے پی جیرا بندہ موید فوت ہو جاوے متقی موید مسلمان فوت ہو جاوے اللہ دے کی لدخل الجنہ بہشتی داخل ہو جا تجیرہ بدقیدہ داخل ہو جاوے اوکو تو یضربون وجوہم وادبارام اندے تو چہرہ تے تھپڑ بھی مرے دین پائے انہیں تو پشتہ بھی کٹے دین پائے تیادن آخر جوان فوزہ قوم سادج پیوان کو سادج تویزہ کو بھی ساد لائے تویزی اللہ کو بھی ساد لائے سادج ساریاں دپیرہ کو ساد پاکستان اللہ کو بھی ساد جنہ کو مشکل کشات حاجت روا سمجھے دامے پیر جیرے پیر تے دیا میں نا گھر بلا کے آپ منجیاں پٹھیاں چا سٹے نامے تے اتے چڑ باندھا ہوں دا پیر تے آدھا میں پیر سونا گئے پیر آجی تا پیر سونے ہیں نا او پیر تے سونا پیر ہوندہ سونا ہے دو پیر ہوئے تا
پیر ہو دا کہ سونا ہے دو پیر پیر او ہوندے جرا قرآن و سنت دے مطابق دا قید ہوئن اعمال ہوئن اوکے ہوندے اوکے ہوندے او ہوندے پیر تے جرا ہوئے نا ڈارنڈا کو کٹھا کر تے خنزیر ہوندہ ہے پیر نہیں ہوندہ گل سمجھ آئی دین دا بیڑا غرق کیتے نہ جھوٹیا پیرا تے ملا اما عائشہ فرما دیئے نبی پاک وفات پا گئے لیکن ساری زندگی کدی غیر محرم عورت دے ہاتھ نہ نے دیتا بیعت کرن بھی عورتاں ہیں تو نبی پاک کپڑا سٹ گتے آئی وے زبان نال کروائے بھائی اے قبول نے اے قبول نے اے قبول نے اگر اے قبول ہے تو ٹھیک ہے بیعت ہو گئی نہ تو بج ہے تے اے پیرو وہ چٹی ڈاڑی والا ہے چنگا جبا پاتی بیٹھا ہوئے تو کپڑا سٹی بیٹھا ہوئے تے دا عورتاں یا بیٹھے ہوئے تو کپڑے بیٹھا پیچھے دا ہوئے دیکھا ایک بلش تے دو بلش تے سوا چار ہو گئے اے جری سوائی ہوتے تھئیے نا اے اصل کالا جادو اے چڑھے ہے گل سمجھ آئی نے مسلمان پیر دا اے کام ہاں مسلمان پیر جرا ہو سی او تے کو نیکی دی دعوت دے سی نماز دا حکم کرے سی تے کو پردے دا حکم کرے سی تے کو اچھائی دا حکم کرے سی ایج نہ کرے سی دو او ڈاڈا 15 عورتوں کو کٹھا کر کے تے آ لگے انہوں دے کپڑے میچن تے آ لگے انہوں کو پھوکے دبان تے آکھا لگے اے پیر اے پیر اے پیر دے جی ہے اے تا پوری شیطان دی مشین ہے اس گلو یاد رکھو عورت کو ہر اس مرد کو پردہ ہے جس مرد نہ عورت دا نکاح ہو سکتا ہے عورت کو ہر اس مرد نہ پردہ ہے جس نال عورت دا کیا ہو سکتے تے جیرا اے سامنے عورت کو بلے بیٹھے ہی تا نکاح نہیں ہوتا افسوس دی گل ہے مسلمان دے ایمان دا احساس دو نہیں رہا تو مسلمان دی عزت دا احساس ہویا تو کدی غیر میری تیری تھی بھیڑ کو سامنے بلاوے نہ مارے انہا مار مار کے ختم کیتے تھے اللہ فرمائے کی لدخل الجنہ بہشت کے ہو جا داخل ہو جا بہشت پڑ جا ہن بہشت جرے گیا کھڑے نا اس گل تو میں آکھیا نا کہ جرا موید بندہ ہوندے ہوندے دل وچ احساس ہوندے بہشت گیا کھڑے وجود تھئی مارا پائے کوٹ کوٹ کے اگلا کرچو مر کر چھوڑائے پیا سارے خون نال لو لوہان ہویا پیا اوندا جسام لیکن اللہ رب العزت جگہ میں بزرگ خیر ابھی لوگوں دے موئے دے دیں تو جیدہ کھلوٹ بیٹھے اتھے مار مار کے لہو لوہان ہوئے پی آئے پی لیکن اللہ رب العزت فرمانے کی لدخل الجنہ بہشت دے اندر داخل ہو جا اس گلو قرآن دوئی ہو گل لینے پہ اللہ دے رسول دوئی آئے پہ جن دے ہوتے موت آ جاوے یم سے کا اللہ رب العزت روک لینا ہے پی قیامت تو پہلے ہی بدن چ روح واپس نہیں آ سکتی نبی دی روح تتاں بدن چ نہیں آ سکتی صحابی دی روح تتاں بدن چ نہیں آ سکتی ولی دی روح تتاں بھی بدن چ نہیں آ سکتی تو حضرت ابو بکر صدیق دی بھی روح تتاں قیامت تک بدن چ واپس نہیں آ سکتی کیوں تو خدا دے کروں قرآن دا جو قانون یوم سکا اثر روک لینے ہونے آئے پہ اللہ کتنی مدت تک روکے دائیں پہ ثم انکم بعد ذالک لمیتون ثم انکم یوم القیامت تبعثون دیارے قیامت اللہ رب العزت روحاں کو دوبارہ وجوداں دے اللہ بھیج کے زندہ کرنا ہے وہ لوگوں اس گالو اتھے پہنچا بھی کھڑا ہے پھر تے اتھے ہی کھڑ کے آدھا کھڑے یا لیت قومی یعلمون کیوں تو دل چے ساتھ دعا برادری دا اکل لگے ہاں کاش میری قوم کو پتہ ہوندا آج برادری تا سمجھے دو کوٹ کوٹ کے اسائی کو ختم کر دیتا ہے پیا مار گتا ہے اسائی کو کاش کہ میری قوم کو آج پتہ ہو ویندا کہ آج وہ حبیب نجار کتھے پہنچا کھڑا ہے پیا آج تا بہشتہ دی سہر ودا کرے دائے پیا آج تا بہشت دے اندر چھولے جھول دا ودا ہے پیا بہشت دے میوے پیا کھاندا ہے پیا بہشت
بچے چو دودھ ودا پیدا ہے پیا مجھے ودا کرے دائے پیا یا لیت قومی یعلمون کاش کہ میری قوم اللہ کو پتہ لگا ونجے دسو لوگو اے روح پہ بولیں دیئے یا وجود پیا بولیں دا کہ روح بولے دی کھڑے یا وجود پیا بولے دی وجود تا تھائی ٹکڑے ٹکڑے ہویا پیا ہونا لیکن روح پہ بولے دی مسئلہ بھی سمجھی بنو بعد لوگا دا خیال ہے پیا تو اگر روح بدن چ واپس نہیں آن دی تا من ربو کا کیویں ہو سکدے من نبیوں کا کیویں ہو سکدے ماں دینوں کا کیویں ہو سکدے کیوں دو زبان دوئی جسم دی ہوئی جیب دوئی جسم دی ہوئی منہ دوئی جسم دا ہویا روح دا تا منہ بھی کوئی نہیں روح دی تجب ہوئی کوئی نہیں لہذا روح بدن چ واپس ہٹانا ہوندے اللہ فرماندے کوئی نہ ایک قانون تواڈے واسطے میرے واسطے قانون لے اے میں تواڈے واسطے بنایا ہے دو دریا چان ٹھلے ورسو تا گڈ مرسو اے تواڈے واسطے بنایا ہے رڑ کے پیٹ تے دریا دی کندے دے اوتے آکو اوے دریا میں کو راہ دے میں تا ڈیرے ٹپنا اے پی جلدی کر دریا میں کو تا راہ دے میں تا واز کرنا اے پی ساری زندگی پیٹ پیٹ کے تا کھڑ ویزو لیکن کدی دریا تے کو راہ دیونا کوئی نہیں لیکن میں اللہ گھنڑ تے آونیا میں آدھے نہ ہوندا ڈنڈے نال بھی راہ گھن دا ہونا مرویندہ بھی موسیٰ کولا تے رستے بھی میں لے لینا ہونا پی اس گلوے تساں واسطے پیا لوگو دیکھو زبان اللہ بلوا منتے آ جاوے تا بغیر زبانہ تو ہی بلوا دے پتھر بھی بولن لگ جاوے خوشک تنے بھی بولن لگ جاوے اس گلوں اللہ دا قانون ہے پیا کہ یوم سے کرو روک لے دے ہونے ہیں باقی آج ہاتھ بلے دے نہیں اکھاں بلے دیا نہیں زبان آج تک کان بلے دے نہیں لیکن دی قیامت شاہد علیہم سموہم وابصارہم وجلودہم انہاں دے خلاف انہاں دے کان بھی گواہی دے سن اکھاں بھی گواہی دے سن سارے وجود دے چم ہر عضو گواہی دے سی آج ہتھاں دی زبان کوئی نہیں آج کچریج کے ٹکڑے ہوئے دے پیا لیکن ٹوکے نال ٹوکا ہوئے دے لیکن کدی نہیں بولا دو مار صاحبہ کچھ میڈا یہ ساتھ چکار پیا ٹوک ہو وینا تکلیف ہو وینا لے دا گل اس گل واللہ بلوا مرتے آوے تا زبانہ دا محتاج بھی نہیں منہ دا بھی محتاج نہیں اس گلو جیرا مر جاوے بندہ روح قیامت ہوئی بدن چ واپس نہیں آ سکدی خدا دے قرآن دا قانونی ہوئے پیا تے دیکھوں دی ہم دردی بھی دیکھ چا کتنا احساس ہے دے دل دے اندر وات یادا کھڑے یا لیت قومی یعلمون کاش کہ میری برادری کو پتا ہوندا کہ آج حبیب نجار نال کھے ہو گیا ہے پیا بما غفر لی ربی میرے رب سارے گناہ میرے معاف چکی دے ساری غلطیاں میری معاف چکی دے وجعلنی من المکرمین اللہ رب العزت میں کوئی عزت اللہ چو بنا چھوڑا ہے مکرم چو بنا چھوڑا ہے پی اس گل اللہ رب العزت فرمان دے اس تو بعد اساں وستی دو کوئی نبی نہ سے بھیجا بس اساں وستی ساری کو تباہ تے برباد کر دیتا سے بھی اس گل مسئلہ سمجھا دیتا ہے اس وقت تک کامیابی نہیں ہو سکتی جب تک ایک بیدہ احساس نہ کرے اللہ مدد توفیق عطا فرمائے وبالہ